رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي وأفوض أمري إلى الله إن الله بصير بالعباد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الصلاة والسلام على سيد الورى أفضل الأنبياء والمرسلين سيدنا ونبينا وشفيع ذنوبنا وطبيب نفوسنا هادينا وهادي الثقلين جد الحسن والحسين آني بالقاسم محمد وعلى سيدة الجليلة المحروم عن حق ميراث أبيها اسا قتل رسول دیدی کیتی نہیں مٹیا سادا ارمان ایک مقام تے کچھ میٹنگ کریں دے ہوئے ایک بہنال مشورہ کر کے آدھے بیٹھے آئیں نسا قتل رسول دیدی کی تی تے نہیں مٹیا سادہ ارمان آج وچ مسجد دے کر قتل دے وہ جیندے پیو دانا عمران
آج روک پرل آج روک ملل وال بیادا سقیفہ دے وچ بھائی کے میٹنگ کرن والے مشورہ کر کے پیا دے ہیں اسا قتال رسول دیدی کیتی تے سدا نہیں مٹیاں ارمان اج مسجد وچ کر قتل دیو جد پیو دانا عمران کمی نہیں یہ کچھ نہیں ویر دلائے چادیاں نہیں دے پتران کو کر قتل چھوڑو او ایندہ کر دیو گھر ویرانے ایندی ہگ دیدی نا قبر بنے وچ پے کے قبرستان آج روکو ملل ایک بائی کلے کیا دین ایندی ہگ دیدی قبر بنے وچ پے کے قبرستان تیری محبت کو رہے کے بھیا جملہ پیادا سونیا تائیں میں جو علی دا قاتل ابن ملجم اگر تیری توجہ ہے تا جملہ بیاداں جائیں در دیوار کو ہک کر کے کیتا قتل نبی دی دی دا یاد ہے نا در تے درمیان دیوار دے درمیان محمد دی دی قتل تھی عذابیاں جائیں در دیوار کو ایک کر کے کیتا قتل نبی دی دی دا اونا وچ مسجد دے کر قتل چھوڑے رسول خدا دا والا طیبین الطاہرین المعصومین الذین اذهب اللہ عنہم الرجس وطہرہم تطہیرا صلوات اما بعد قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید بسم اللہ الرحمن الرحیم انظر کیف فضلنا بعدہم علی بعض وللآخرۃ اکبر درجات بلند صلوات صاحبان گرامی قدر میں مختصر ٹائم دے اندر کہ میں توڑے وطن دا خدمت گزارا میں چند گزارشات توجہ دینال سماعت فرمائے سنو اللہ رب العزت نے سورہ بنی اسرائیل دے وچ ارشاد مبارک فرمایا میرا حبیب انہیں کو آنکھ انظر کیف فضلنا بعضہم علی بعض میں اللہ نے کیویں کچھ لوگوں کو بینے دے اتیں فضیلت عطا فرمائیے ظاہری انبیاء علیہ السلام دے اندر بھی اللہ نے کچھ نبیوں کو باقی نبیوں دے اتیں فضیلت عطا فرمائیے میرے اللہ یہ چیز ضروری ہے نماز دا حکم اقیم الصلاۃ سوکھ ہے سوکھی ہے نا نماز بہت سوکھی ہے تو ہوں تو سارے مسجدیں بھریاں بھریاں میرے اللہ
كتب عليكم السيام دا تیرا حکم واضح ہے تائیں حج دا حکم لیتا جہاد دا حکم لیتا اس آیت کیا سمجھاونا چاہنا ہے جو میں اللہ نے کچھ ہستیں کو کچھ لوگیں دے ہوتے ہیں فضیلت عطا فرمائی ہے خالق فرمائے اپنی عقل دا ترازو ٹھیک کر میں تمام عبادات تیرے کنے بعد پوچھساں پہلے یوں پوچھساں تیرے کنے تائیں آلہ کو آلہ سمجھا یا کہنا کم تر کو کم تر سمجھا یا کہنا توجہ ہے میرے جملات یا کہنا بلند کو بلند سمجھا یا کہنا پست کو پست سمجھا تے کہنا میرے اللہ اس دا فائدہ کیا ہے خداوند متعال دا پاک حبیب ہند نال میں جملہ ریلیٹڈ کرنا پیاں اللہ دا پاک حبیب پاک پیغمبر دی شان دے وچ ساڈا مسلمان برا اذان تو بعد دعا منگ دے توجہ ہے یا کہنا میرے جملہ تے اے میرے اللہ سارے نبی کو مقام محمود تے پہنچا دے اسا بھی منے نے سارے سونے نبی دا مقام کتا ہے جنت والے مقام محمود تے بروز قیامت مقام محمود دا جج پاک پیغمبر اپنے قدم مبارک مقام محمود تے رکھے سی سوال تہاڈے کنے ہے جنا اللہ دا سونا نبی رحمت کل حسنین دا نانا اپنے قدم مبارک اس مقام تے رکھے سی مقام محمود تے دسنا اے ہے نبی دی شان وچ اضافہ تھی سی یا مقام محمود دی شان وچ اضافہ تھی سی تہاڈا کیا نظریہ ہے نبی دی شان اچھی تھی ویسی میں تھوڑا جہاں اعلیٰ اچا میرے نال مقام محمود دی شان بلند تھی ویسی جڑا میرے نبی دے قدم آسن نبی دے قدم مبارک مقام محمود تے آمن مقام محمود دی عظمت تے اضافہ تھی ویندا ہے میں ادا اگر علی دے قدم محمد دے موڈیاں تے آمن یاد ہے جنہ پاک پیغمبر نے فتح مکہ دے ٹائم امیر المومنین کو چایا اور اپنے موڈے تے کیتا سوار ایویں تے فرمیندے نے یا علی اے بت لاتن بتیں کو تلے سٹ کرو علی نے بتیں دو حد دراز کیتے نبی مقدس دے وجود دا معجزہ ایہا کمال دی گالے علی کنے پوچھ دین یا علی تیرا ہاتھ ویندا اے بت تک یا کوئی نہ اپنے آقا دے سامنے ادبانہ انداز فرمیندن مولا تساں بت تک آ دیو اگر علی چاہوے تا علی عرش تک ہاتھ دے سکدے کیا لا اچھا ہن میں تھی ول سوال کس تے مشکل سوال ہے اوتھا مقام محمود تے میرے آقا دے قدم مبارک ہیں تے مقام محمود دا شان ود گئے ایتھا کیا آکھو اگر امیر المومنین دے قدم پاک پیغمبر دے کندھے دوش مبارک تے ہیں ایتھ کیا آکھو کہندی شان ود گئی ہے اوتھے چلو مقام محمود دی شان ود گئی ایتھا کچھ سمجھ آتی پی ہے یا نہیں پی آتی میری گل اسا قطن نہیں آدے جو علی دی شان ود گئی ہے نہیں پاک پیغمبر موڈیاں تے چاہ کے دسایا ایو کو جے جو علی دی شان ات نہیں ودی بلکہ میں محمد دساون چاہندا جیندا مقام میرے موڈیاں تے ہے او کو موڈے تے رہن دی وے جیندا پہرے تے او کو پہرے چ رہن دی وے کیونکہ صحابہ نبی دا شان عظمت صحابہ رسول نبی دے قدم مبارک دا بوسہ ہے اللہ دے نبی دا صحابی پاک پیغمبر دے سامنے آ کر اللہ دے نبی میں کو تیرے نال محبت ہے ان سے میں چاہنا تیرا سجدہ دیواں توجہ ہے یا کہنا تو آپ کو سجدہ کرنا چاہنا
میرے آقا فرمیندن سجدہ سوائے اللہ دے بیا کہیں کون جائز کوئی نہیں میری شریعت وچ سجدہ صرف اللہ دا ہے اللہ دے نبی اگر سجدے دی اجازت کوئی نہیں تول میں کوئی اجازت دیو میں تہاڈے قدم مبارک دے تلوے دا بوسا گننا صحابہ دی عظمت ہے نبی دے قدم مبارک دے تلوے دا بوسا گننا میری حسرت ہے آقا فرمیندن آ میرے آقا بیٹھیاں او آئے جھکے اتنا جھکے کہ پیشانی زمین دے بالکل ایویں قریب تھی گئی ہے جیویں سجدے دی حالت دی مثل ہوندی ہے میری گل سمجھا نہیں پیا کہ نہیں مثل سجدہ سجدہ تو جائز کوئی نا مثل سجدہ اتنا ہوں اپنی پیشانی جو گئی ہے اتنا ہوں اپنی پیشانی جو گئی ہے پرے کھڑنا لے بندے کو پتہ لگ وینا ابھی یہ بندہ تا سجدہ پیا رہنا ہے ایک دفعہ بلند صلوات پڑھ گئے سو خاندان زہرہ تے پھر بھی مل کے بلند صلوات پھر بھی اپنی عبادت دی قبولیت تے بلند صلوات پڑھ گئے سو کتنا جھکے مثل سجدہ بن گئے پرے کھڑنا لا بندہ دے پاک نبی ساکت آ کیا جو سجدہ صرف کہنا ہوندے اللہ دے اے سامنے اللہ صحابی جھکے پہ دیر سارا جھکے لگ دائیں میں جو سجدہ پیا کرنے ٹر دو یا نبی دی بارگاہ چاہے اللہ دے نبی کیا اللہ نوہ حکم بھیجائے جو تو آکو بھی سجدہ جائز ہے تمائیں کر آقا فرمیدے نہیں سجدہ تو صرف اللہ کو ہے تے میرا حبیب اے ہونے بندہ جھکا پیا مولا فرمانے ہوتا میرے پیر دے تلوے دا بوسا پیا رہنا آقا ساکو تائمیں پیا گمان دیندا جی میں سجدہ پیا دیندا ہوئے میرا آقا فرمانے دن میں کو تیری نیت نال غرض نہیں اون دے مقصد نال غرض ہے صحابہ دی عظمت ہے کہ او نبی خدا دے قدم چم سکدن علی اس ذات دا نام ہے جن دی زبان چوس کے علی امیر المومنین بنا اللہ صلی اللہ سبحان اللہ بس ایک جملہ آکھا ٹائم میرا بالکل ختم تھی ہے علی کون ہے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے رنگ چلیدہ تعارف کریں بس میں ایک جملہ ہے کہ عیسائی مورخ دا آکے تو جہاں زحمات ختم کریں نا ڈاکٹر جور جردہ عیسائی مورخ علی ابن ابی طالب دی شان ایک کتاب لکھی ہے جس دا نام رکھے الصوت العدالت الانسانیہ کتاب چھپ گئی عیسائی اعتراض کرن دی خاطر پہنچ گئے تو تا عیسائی ہیں اگر تیں کہیں دی شان ایک کتاب لکھنی آئی تا جناب عیسیٰ دی شان ایک لکھے ہیں اگر تیں کتاب لکھنی آئی تا جناب مریم دی شان ایک لکھے ہیں اگر تائیں کتاب لکھنی ہے جناب عیسیٰ دے حوارین انہوں نے شان اچ لکھیاں تائیں مسلمان دے خلیفہ علی دی شان دے وچ بڑی کتاب لکھ رکھی ہے ہوئے کہ میرا کوئی قصور کوئی نہیں میرا کوئی جرم کوئی نہیں میں عیسائی بے شک ہاں لیکن میں کمالات میں فضیلت میں شرف دا دیوانہ تے عاشقاں میں دنیا دے ہر ہر کونے جو کوشش کی دیئے کوئی اتنے فضائل کمالات شرف ہر چیز ہک جہاتے جمع کر کے ونیا تے دنیا کو پتہ لگے جو شرف کیا ہیں کمالات کیا ہیں میں کمالات گولن لگا فضیلتہ گولن لگا شرف گولن لگا گلیندے میں کوئی ایک ذات نظر آئیے جندے وچ سارے کمالات ہیں اس دنہ علی ابن ابی طالب پیا زندہ باب لا
تمام کمالات صفات اعلی درجہ تے بطور اتم تو میرے آقا رسول خدا فرمائے من اراد ان ينظر آدم في علمه من اراد ان ينظر نوحا في حلمه من اراد ان آدم من اراد ان ينظر ابراهيم في حيته جڑا بندہ اے چاہندا اے جو آدم دا حلم دیکھے نو نبی دا حلم دیکھے ابراہیم دی خلت دیکھے موسی دی ہیبت دیکھے عیسی دا زہد دیکھے او کو علیحدہ علیحدہ نبیاں دی تلاش کرن دی لوڑ نہیں فل ينظر الی وجه علی ابن ابی طالب علی دا چہرہ دیکھے آدم دا علمی نظر آوے سی نو دا حلمی آوے سی ابراہیم دی ہیبت آوے سی موسی کلیم اللہ دی بہادری بھی آوے سی عیسی نبی دا زہد او کو نظر آوے سی او علی یہ تمام کمالات دا مجموع ہے لیکن اس دے باوجود دوستو دیکھو امیر المومنین دے زوار جڑے مولا دی زواری کر کے آئے بیٹھو کدی ونجو مولا دے حرم مبارک اندر گنبد دے اندر ون کے دیکھو جت علی دے سلام لکھے کھڑے نا اتھا ایک اے سلام بھی لکھا کرے السلام علیکہ یا اول المظلوم اے کائنات دا سب کنے ودا مظلوم میرا تیرے ہوتے سلام ہوئے علی کائنات دا سب تو بڑا مظلوم ہے کیڑا علی جن دی قوت بازو اتنا ہے بازو دی طاقت اتنا ہے کہ او علی خیبر دے دروازے کو ہتھ لینے جڑا خیبر دے دروازہ دیواریں جڑا جو کہوں دے او کھڑوے نے علی دی مظلومیت دہاں ایک جملہ سنچا عزاداران سید الشہداء اج امیر المومنین دا روز ضربتے سارے علی کو یاد کر کے آہو بکاؤ گریہ بیٹھے کریں دے ہو لیکن علی ساری زندگی ہکو جملہ آ کے ٹھڈا سا بھر کے رونا آدھا ہائے زہرہ ہائے محمد دیدی ہائے بطول علی تو ساری زندگی میں رونا ہے اور پچھنا لے پچھا ہے تے علی دسائے فرمیندن ایہ قوت بازو بھی ہن اوہ تلوار ذوالفقار میرے حد دے وچ موجود ہی ولا بھی علی دے ہتھ بدے ہوئے ہیں بطول کو ضربہ لگ دے رہے ہیں میں علی دے دا رہے ہیں عزاداران سید الشہداء این جملے کو سمجھا مندی خاطر میں بے رنگت پی آدھا فتح مکہ رسول خدا دے چاچے دا قاتل وحشی گرفتار تھی آئے آدھے اللہ دے نبی میں کلمہ پڑھ دا میں توڑے چاچے کو مارے توڑے چاچے دا قاتل ہاں لیکن میرا کلمہ قبول چکرو حضرت حمزہ دا قاتل میرے آقا آمان علیہ بدے کو آدھن ان کو آکھ تیرا کلمہ قبول ہے لیکن میرے اکھیں دے سامنے نہ اللہ دے نبی تو تا رحمت کل لائیں فرمیندن بے شک میں رحمت کل لائیں ہی وجہ کہیندہ میں کلمہ قبول کرینا لیکن میں نہیں برداشت کر سکتا میرے سامنے میرے چاچے دا قاتل آوے میں دیکھ نہیں سکتا آؤ سارے ہاتھ جوڑ کے آدھیں اللہ دے نبی اللہ دی رحمت کل اے واشیے تیرے چاچے دا قاتل انہا کلمہ قبول کی تھی لیکن اتنا برداشت نہیں پیا کر سکتا جو تیرے چاچے دا قاتل تیرے سامنے آوے میں قربان ونیا علی دے صبران توں پنجی سال زہرہ دے قاتل اکھی نال دہدار آئے گئے آج رکم اللہ تھوڑا عرصہ نہیں پنجی سال عزاداران سید الشہداء اس اللہ دی زمین دے ہوتے ہیں دو سجدے ایو جہتائیں
اوئے ہزاراں ساجد گزرن ہزاراں عابد گزرن جے اللہ دی وحدانیت تے لمبے لمبے سجدے دتن لیکن ازادارو دو سجدے کربلا دو سجدے ایسے ہوئیں اللہ دی اس دھرتی دے اوتے جے کو دیکھن دی خاطر اللہ دی آسمانی مخلوق لتھی ہے پہلا سجدہ 19 رمضان صبح دی نماز دے بعد علی دا سجدہ ازادارو جڑے ملائکہ سجدہ دیکھن آئے نا انہیں علی کو خون اچ لت پت ڈٹھے علی کو تڑپ دا ڈٹھے علی دے صحابہ دے وین سنے نے انہیں علی دیاں دھیاں دے وین بھی سنے نے لیکن صحابہ علی کو کلا نان پہ چھوڑیں دے ملائکہ منظر دے کے سلام کر کے واپس ول گئے عزادارو دوجہ سجدہ دہا محرم اکیت ہجری اویل حسین دا سجدہ دیکھنائن جرویل شمر حسین دے سینے تے سوارا اجرکم اللہ اجرکم اللہ عزادارو اے دوجہ سجدہ مسجد چنائی کربلا دے ٹباتے آ اے دو جا سجدہ دے ونالا کربلا دا غریبا سامنے پتران دیاں لاشائیں بیراوان دے جنازے آئیں نال غریب کو پکا جو میرے بعد انہ دیاں چادران لہے ونجنی آج رکو ملاللہ عزاداراو انجا اے منظری ملائکہ ڈٹھے ویلے ملائکہ ماتم شروع کیتا ہے جرے ویلے ملائکہ دی آواز آئیے میرے اللہ ہون امتحان رو کسا آج تئی نہیں ڈٹھا انجا پیو دے گالی جو خون وہنا بھی آئے دھی کو تماشے لگ دے پہن جی آج رکو میرے اللہ آج رکو میرے اللہ آج رکم اللہ میرے اللہ ساجتیں دھرتی تیں یو جیاں ساجت نہیں نٹھا جیندی کبھی ہوئی گلی جو خون وہندہ پیا ہوئے نال قاتلوں دی دی کو تماشے پیا مریندہ ہوئے آج رکم اللہ عزادارو بس آخری جملہ عزادارو کوئی اوڈیاں سجداری تے کربلا دے غریب روندے ہوئے ملائکہ ٹور گئن نانے ٹبا چھوڑے آدم نبی کے ٹبا چھوٹ گئے عزادارو ہر کوئی چھوڑ گئے لیکن دروازے تے بھیڑ کھڑی رہ گئی ہے دی دہ دی کھڑی رہ گئی ہے اے کمینہ ضربہ مرے داری آئے وقت رکوے ایک پتہ علی دا قاتل بھاج گیا علی دی صاف پتران دی کھڑی آئی آداؤن کون رہ گئی ساد غازی کو او جڑا میرے ہاتھ روکے عزادارو علی دی دی کئی ویلے سجے ٹور پوندی آئی کئی ویلے خبے ٹور پوندی آئی آدھی اما فیزا میں کوڑ سا میں کئی کو ساڑ مارا میرے سارے کس گئے